ایہہ دیوی دا درشن تے ونجھاں دا وپار۔ ہاں۔ ایہدا تاں سانوں کوئی پوری ونڈ جیہڑی ہے نا، اوہ کر کے دسو ہاں بھلا۔ اوہ نا، اک تاں پہلے لفظی معنے دسنے نیں، تے فیر اگلی گل جیہڑی اک آیا کدھروں اے یا ایہدے حوالے کی کی بندے نیں، دسو جی۔ اوہ نا شوکت، جی۔ ایہہ بڑی چس آؤندی جدوں آیا نا دیوی دا درشن تے ونجھاں دا وپار۔ ہاں جی۔ ایہہ جیہڑے نا ساڈے آ سیاستدان، ہاں جی۔ ایہدے تے اتے پورے اتردے۔ دیوی ساڈی نا، دیوی ساڈی ہوندی پوجا دی جگہ، اچھا جی۔ جیہدی اسیں نا، جیویں اللہ نے کردے، جی، جی۔ آ زیارتاں تے جاندے نیں۔ ہاں جی۔ جیہڑے ساڈے آ زیارتاں کرن جاندے بابا فرید یا، اوہ سمجھدے نیں اسیں نیکی دا، جیویں اوہ اج کل اوہ جاندے نہیں پئے عمران خان دے نال دے تے آہندے داتا صاحب جانا۔ جی، جی۔ اوہ اپنی برکت واسطے جاندے نیں۔ ہاں جی۔ ایہہ برکت واسطے جاندے نیں ساڈے دیویاں دا، دیوی دا درشن۔ وی اوہ اک تے اوہدے کولوں خیر ہو گئی، اوہ اتے اللہ نوں راضی کر آئے۔ جی، جی۔ دیوی دا درشن کر گیا نا، اوہ دیوے جیویں اللہ دے کوئی اوہناں دے ذہن دے وچ جیویں اللہ نے بنائے نیں، ایہہ پاکیزہ روحاں نیں یا ایہنے ڈیوٹی لائی اے۔ ہاں جی۔ دیوی دا درشن تے ہویا وی عبادت اوہناں دی ہو گئی۔ ہاں جی۔ تے ونجھاں دا وپار ہویا وی اودھر جا کے نا، اوتھے جا کے سودا کرنا۔ صحیح۔ ساڈے جیہڑے سنیارے نیں نا پاکستان دے، ہاں جی۔ ایہہ تے سارے انج کردے، خانہ کعبہ جاندے نیں، عمرہ تے حج کرن، اوتھوں سونا لے آؤندے نیں۔ ایہنوں آہندے نیں دیوی دا درشن، وی اوہ جیہڑی ساڈی، جیہدی اسیں پوجا پاٹھ کرنے آں نا، جی۔ اوہدے درشن ہو جان۔ جیویں جیہڑے آ پیراں نوں منن والے، جو پیر آ جاندا پیر جی، اوہ آیا سی نا، مینوں اوہ شوکت بڑی گل یاد اے، فاروق نہیں اپنا چدھڑ۔ ہاں جی۔ اوہ گل کردا ہوندا، ایڈی سوہنی گل کردا وی ایہہ جیہڑے اسیں نا خوشامد آ، اے فار علی توں گل کر سن لئیں وی اوہ جیہڑے درباری کیویں دے ہوندے نیں۔ اوہدے سکول دا اک ماسٹر چلا گیا حج کرن، تے ہیڈ ماسٹر نے آن کے پچھیا، "سنا بئی۔" اوس آکھیا، "جی بڑی چس آئی، اوہ خانہ کعبہ گیاں تے ایتھے ٹھڈ پئی، اینا سکون آیا جیہدا حساب کوئی نہیں۔ تے یا خانہ کعبہ جا کے سکون آیا تے یا جناب تہاڈے کول دفتر چ بہہ گیا۔" ہیڈ ماسٹر پیا کہے، ایس حد سی لگدا تہاڈے کول سکون آؤندا۔ تے اوہنے صاحب دی جیہنے فائدہ اوہنے ای لینا، جیہنے اوہ سر جی سر جی کرنا۔ ایہہ اوہ خوشامد اس طرح ہو جاندی۔ نالے تے اوہنے اپنا حج وی کر لیا اوس بندے نے، نالے اوہ دیوی دا درشن وی کر آیا تے نالے ونجھاں دا وپار اوتھوں لے آیا تے نالے ہیڈ ماسٹر وی آکھن ڈیا، اوہ دیندے نیں دو چار کھجوراں۔ اوہ ہوندا انج اے، حج کر کے آؤندے نیں نا، آہ منٹگمری بازار نہیں اپنا فیصل آباد، ایتھوں لبھ جاندی ہر شے، آبِ زمزم دیاں شیشیاں وی، اوہ پانی ایتھوں بھر کے نا، اوتھوں کھجوراں دے پیکٹ وی لبھ جاندے۔ ایہہ بھر کے تے اک اک پیکٹ ونڈی جاندے۔ ایتھوں ٹوپیاں وی لبھ جاندیاں، تسبیحاں وی لبھ جاندیاں۔ تے ورتاؤندے نیں تے اوہ اگلے جیہڑے نیں تبرک سمجھ کے اوہ لئی جاندے نیں۔ سنیارے سارے اوتھوں سونا لیاؤندے نیں۔ کتھے جائیے؟ خاص کر کے سرگودھے والے جیہڑے اوہ میرے ہے نیں، اوہ فاروق ہوری نیں، اوہ انج کردے نیں وی ویہندے نیں پنج ست جتھے مرے نیں نا، سلاریاں چ مریا اے، اوہ جیہڑا نا، اوہدا ہے سی وریام چدھڑ سی اوتھوں دا، حاکمے والا۔ حاکمے والے چ چدھڑ مریا ہویا، سلارا مریا ہویا، سلاریاں دے وچ ڈھڈی والے کموکا مویا ہویا۔ آہ جیہڑا ہے نا 210 چک آ جپے جیہڑے نیں، اوتھوں کوئی جپا مریا ہویا۔ اوہ سارے رل جان گے نا، اوہ سارے ٹر پین گے، کسے دے ویاہ تے جانا، اوتھے فاتحہ ای پڑھ لین گے۔ ایہہ ہے ای دیوی دا درشن تے گنگا دا نہاؤنا۔ ایتھے ہے وے اک، آہ چلیدھے والی دے رجوکے نہیں، ایہناں نے نا اوہ کندھاں جیہیاں بنائیاں نیں، اوتھے خرگوش چھڈ کے تے کتے مگر لاؤندے۔ اوہ سارے ویکھن آؤندے نا جدوں کتیاں دی دوڑ، نالے کتیاں دی دوڑ ویہندے نیں، نالے آسے پاسے پھر کے نا ویہندے نیں وی کتھے کتھے کوئی فاتحہ شاتحہ پڑھ لئیے۔ اوہ ہے ای دیوی دا درشن تے گنگا دا نہاؤن۔ اسیں جائیے نا، اسیں ہن چاہیدا مینوں کوئی ملن آیا۔ میں ایمان اللہ گل اے، سارے بھرا نا، ایہہ جیہڑیاں اسیں گلاں کرنے، ساڈی لوک شاعری طرح نیں۔ ایتھوں لوک شاعری آوے، ایتھوں جا کے اوتھوں سے بڑدی۔ اوہ کتے ٹکریں تے حال سناواں، دکھاں وچ جند رل۔ ساڈی لوک شاعری ساری سچائی تے دل دی گل، دل دے کناں دے راہیں دل تے اثر کردی۔ میرے کول انج آؤندے نیں، مہاراج صاحب نیں میرے بڑے، اوہ کتے سندے ہون گے، بڑے وڈے 20ویں سکیل چوں ریٹائر ہوئے، پرنسپل گئے تے اوہ جا کے جو لنگھن نا تے مینوں آکھن مبارک دے، میں کہیا نہیں، میں تے افسوس کرنا۔ اوہ جیہدا ادارے دا سربراہ بہنا، سارے اوہنوں گالاں کڈھنیاں نیں۔ اسیں ویہندے رہے آں، آپ اوہ ٹیچر رہیا یا پروفیسر رہیا نا، تے جے پرنسپل ساڈے چوں کوئی بنیا تاں اوہ سارے اوہدے خلاف ہو جاندے سن۔ اوہ آن کے ایتھے آیا نا کتے گٹی سیداں دی فاتحہ آکھن، تے آن اوہنے میرا وی بوہا کھڑکایا، "اسیں نا تینوں ملن آئے آں۔" ملن دا تے سواد اے وی سارے کم چھڈ کے توں میرے کول مل لے۔ جے جانا نا، میں لنگھدیاں جاندا، اوہ کوئی کم ہور ہونا تے اوہ کارروائی۔ ایہہ اعظم صاحب نہیں ساڈے، اوہ وی سن، اعظم صاحب تہاڈے وی ٹیچر سن۔ اوہ ایتھے وارث رانجھے دی ماں مر گئی تے اوہ جا کے نا اوتھے فاتحہ آئے تے اوہناں نے بوہا میرا وی کھڑکایا سی۔ اوہ اودن توں بعد اجے اسیں تاں اوہناں نے، اسیں فیر آواں گے۔ اوہ بہہ کے میرا نا کوئی 2-4 گھنٹے کردے رہے وی توں کر۔ میں کہیا میں تاں ایتھے بیٹھا، مینوں سدھے ملن والے، میرا وی دل خوش اے، سجن آئے۔ اوہ اودن آیا سی، اوہ جیہڑا ساڈا سی نا صفدر، مسعود صفدر نہیں، پروفیسر اے، اوہ سدھا ساواں آیا۔ پر مینوں ایہہ وی شک کہ اوہ وی بھاویں اپنے سوہریاں تے آیا ہویا تے مینوں ملن آیا۔ ایتھے نا چبے کول اوہدے رہندے۔ ایہہ وی کوئی پتہ نہیں۔ ہن تے ہر کولوں نا ایویں ڈر آؤندا اے، ہن تے فن پھلاں توں ڈردا رہندا اے، ہن رنگاں تے وسدا نہیں۔ اک بھولی جیہی صورت والا زیادہ روح نوں چار گیا۔ ایہہ ایویں نا، دیوی دا درشن تے ونجھاں دا وپار۔ دیوی تے اوہ سددے نیں جیہدے ساڈے عقیدے تے، ونجھ سددے نیں وانس۔ اوہ وانساں دا نالے تے وپار کر لیا، نالے تے اودھروں سانوں اللہ وی راضی کر لیا تے نالے دنیا وی کھچ لئی، جیویں سارے ساڈے آ مولوی کردے نیں۔ ایہہ پیکج تے ہوندا ای اج۔ اوہ جا کے اوہ سمجھدے نیں وی اللہ وی ہرے پیکج دا، پیکج نہیں دیندیاں کمپنیاں؟ ہاں جی۔ اوہ اینے تسیں آؤ تے ٹکٹ لوو تے تہانوں حج کراواں گے۔ حیرانگی والی گل اے وی حج تے ہوندا دل دا۔ کئی بندے تے ایتھے نہ وی جان نا حج تے، تے اوہناں دا تاں ایتھے ای ہو جاندا حج۔ بندہ کما کے لیائے، اسیں دساں نوہاں دی کمائی جائیے، رات نوں بیوی پکائے، دوواں دا حج ہو جائے، اولاد ماں پیو ول ویکھ کے حج ہو جائے۔ ساڈے نا اسیں اللہ نوں وی اک رشوت خور جیہا افسر سمجھیا۔ تے اوہ گلاں تے شوکت دے اگے بڑیاں نیں۔ دیوی دا درشن، ونجھاں دا وپار۔ ساڈے ایتھے نہیں آ میلاد شریف جدوں مناؤندے نیں، کوئی بازار اوہناں نے چھڈیا، سارے محلے نیں، بازاراں دے گھر پائے نیں۔ تے جدوں نبی پاک دے تمبو لاؤندے نیں، اوہ دیوی دا اپنا تے اوہ نبی پاک دا لے کے نا آسرا وی ہو جائے۔ اوہ نبی پاک جیہڑے نیں اوہناں نوں معاف کر لین گے، اوہناں دے فرمان اے، بنے بیٹھے جو پیر، میں ایہدے نال، بنے بیٹھے جو پیر مشکل کشا نیں، ایہہ مشکل کشا نیں یا مشکل ودھا نیں۔ ایہہ سساں تے نوہاں نوں نت پئے لڑاون، بھرا نوں بھراواں دے ہتھیں پواون۔ کئی جھگے ایہناں نے کیتے تباہ نیں، ایہہ مشکل کشا نیں یا مشکل ودھا نیں۔ مسیتاں تے قبضہ، مزاراں تے قبضہ، ایہناں کیتا گلیاں بازاراں تے قبضہ۔ ایہہ ویلے دے نمرود بن گئے خدا نیں، بنے بیٹھے جو پیر مشکل کشا نیں، ایہہ مشکل کشا نیں یا مشکل۔ کل دی شوکت وچ دیوی دا درشن، ونجھاں دا وپار، شوکت تے سمجھ آئے گی۔ کل میں گیا تے لگا جاندا رجسٹرار تے اک مولوی۔ اوہ میں کہیا، اوہ اک نے رجسٹر تے لکھنا، اوہ میں نہیں لکھ سکدا بغیر کسے، اوہ نکاح پڑھاؤنا، میں پنجابی نہیں پڑھا سکدا۔ اوہ نکاح پڑھاؤن والا 5-7 ہزار اوہنے لاؤنا ای تے 5-7 ہزار اوہ رجسٹرار نے، تے چول اوہناں اتے کھانے نیں۔ اتوں نالے اوہناں نے دیوی دا درشن ای جیہڑا نکاح کیتا، جس اوہ ثواب لین گے رب کولوں، تے جیہڑے اوہناں چول پیڑنے نیں، اوہ تناں دناں دی خوراک اوہ کھا آؤنی اے۔ ایہہ ہے ای، ہن سمجھ آئی اے دیوی دا درشن تے گنگا دا ناں؟ نہ آئی تے مینوں اوہ کمنٹس کریا جے، فیر سمجھاواں گا۔ ایہدے اتے میں لکھاں گا نظم وی، آؤندی واری کوشش کراں گا۔ اللہ تہانوں سب نوں خوش رکھے، جیندے رہو، وسدے رہو۔ تے کمنٹ کر کے نا، کمنٹ کوئی اوہ اپنی رائے دے کے شوکت نوں دسیا کرو، کسے ہور اکھان تے اگلی واری گل کراں گے۔ خدا حافظ۔